پاک پروردگار عالم اعلان فرما رہا ہے ہر چیز دا فیصلہ جناب والا اس رات نو لکھیا جاندا ہے، لیکن اے رات بھی کریم آقا علیہ الصلوۃ والسلام نال موسوم ہو گئی ہے، اے مہینہ بھی کملی والے مصطفیٰ نال موسوم ہو گیا۔ جس چیز دی نسبت کملی والے نال ہو جاوے، رب دا قرآن اس چیز دیاں قسمہ قرآن دے اندر اعلان فرما رہا ہے۔ میرا اللہ اعلان فرما رہا لا اقسم بہذا البلد، اے محبوبہ سانو شہر دی قسم ہے یا اللہ، اس مکہ پاک دی قسم کیوں اٹھا رہے ہیں، اس مدینہ شریف دی قسم کیوں اٹھا رہے ہیں؟ اے اللہ مکہ پاک دے اندر قسم تا اٹھا رہے ہیں کہ تیرا عظمت والا گھر موجود ہے، صفا تو مروہ موجود نے، مقام ابراہیم موجود ہے، یا اللہ تو تا قسم اٹھا رہے ہیں۔ آواز آ رہی ہے نا نا، اے چیزاں تے پہلے بھی موجود سن، میرا گھر بھی پہلے موجود سی، صفا تے مروہ دیاں پہاڑیاں بھی پہلے موجود نے، پر مولا تو قسم کیوں اٹھا رہے ہیں؟ پاک پروردگار عالم نے فرمایا قسم تاں اٹھا رہے ہیں وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، محبوبہ قسم تاں اٹھا رہے ہیں کہ تو اس شہر دے اندر رہ رہے ہیں، اے شہر دے اندر تیرا ٹھکانہ ہے، اے سونیا قسمہ تاں اٹھا رہے ہیں۔ اس واسطے کوئی کہنا لگا کہندا رب آکھیا سونیا محبوبہ تے تیرے سو سو نازے اٹھانا، لوکی میریاں قسماں کھان دینے تے میں تیریاں قسماں کھانا۔ کبیرہ دوستان محترم، آؤ سنیو ذرا اس مہینے دی شان کیڑی ہے۔ پاک پروردگار عالم دے محبوب خالق کائنات مالک کائنات 15 شعبان المعظم دی رات ہے۔ حضرت ام المؤمنین حضرت عائشہ الصدیقہ فرماندیاں نے لوگوں جدو رات 15ویں ہے، دن 14ویں دا گزر گیا ہے، رات 15 شعبان المعظم دی آ گئی ہے۔ حضرت ام المؤمنین فرماندیاں نے لوگوں میں کریم آقا علیہ الصلوۃ والسلام نو اپنے بستر تے نہیں ویکھے آئے، میرے دل دے اندر خیال پیدا ہویا ویکھاں تے صحیح کملی والے مصطفیٰ کدھر جا رہے نے۔ حضرت ام المؤمنین فرماندیاں نے لوگوں جدو میں ویکھیا جنت البقیع رات دا پچھلا پیرے کریم آقا نے اپنے سر انور نو جناب سجدے دے اندر رکھیا ہویا ہے۔ میں نبی پاک سرکار دو عالم دی بارگاہ دے اندر عرض کیتی ہے اے کملی والیاں اس رات نو جنت البقیع دے اندر کیوں تشریف لے کے آئے ہو؟ سنیو میرے نبی نے فرمایا عائشہ اس رات اللہ دی عبادت کیوں نہ کراں، اس رات خالق کائنات قبیلہ بنی قلب دی بکریاں دے بالاں دے برابر لوگاں نو جہنم وچوں آزاد فرما دیندا ہے۔ دوستان محترم اے رات جناب والا جیڑی منگل نو آن والی ہے، اے جناب واویلے دے اندر گزارن والی رات نہیں ہے، اے رات جناب والا بازاران دے اندر گزارن والی رات نہیں ہے۔ غنیت الطالبین دے اندر حضرت سیدنا شیخ عبدالقادر جیلانی فرما دینے لوگوں اس رات کئی لوگ ایسے نے بازارہ دے اندر جڑے گھوم رہے ہوندے نے لیکن انہاں دا کفن تیار ہو چکیا ہوندا ہے، جڑے لغو لاب دے اندر ہو جاندے نے انہاں دا نا جناب والا مردیاں دی لسٹ دے اندر لکھیا جا رہا ہوندا ہے۔ تے سجنا کدے انج نہ ہوئے تیرا تے میرا نا مردیاں دی لسٹ دے اندر لکھیا جا چکیا ہوئے، تیرا تے میرا کفن تیار ہو چکیا ہوئے، لیکن تو تے میں بازاراں دی زینت بن جائیے۔ نا نا اس رات
خود بھی جاگ کے گزار، اپنے گھر والیاں نو بھی اللہ دی عبادت دے اندر گزار۔ جدو تیرا نامہ اعمال اللہ دی بارگاہ دے اندر پہنچے تاں بھی تو عبادت کر رہا ہوویں، جدو دوسرا نامہ اعمال شروع ہوئے تاں بھی میں تے تو اللہ دی عبادت کر رہے ہوواں۔ اللہ اکبر کبیرہ۔ سنیو دوستان محترم، خالق کائنات، مالک کائنات، اللہ وحدہ لا شریک دی رحمت جناب والا، ویسے تے ہر رات پاک پروردگار عالم خالق کائنات اعلان فرماندا ہے، کہن والا کہندا ہے پچھلی راتی رحمت رب دے تے کرے بلند آوازاں، بخشش منگنے والیاں تائیں تے کھلائے دروازہ۔ اے رات جناب والا بازاراں دے اندر بھائی جان گزارن والی نہیں ہے، اے رات اللہ دے گھر وچ گزارن والی رات ہے۔ جدو خالق کائنات کسے دن دل نو پھیر دے وے، توجہ کریو ذرا، حضرت فضیل ابن عیاض اللہ دے ولی نے، لیکن ولایت ملن تو پہلے جناب والا بہت بڑے ڈاکو، رازن، قافلے نو لٹن والے جناب، لیکن ایک رات کسی نو جناب لٹن واسطے جدو گھر دی دیوار دے اندر گئے، گھر دی دیوار چڑھن لگے تے اندروں قرآن دی آواز آ رہی ہے، پڑھن والا پڑھ رہا ہے، أَلَمْ يَأْنِ لِلَّذِينَ آمَنُوا أَن تَخْشَعَ قُلُوبُهُمْ لِذِكْرِ اللَّهِ۔ کیا میرے تے تواڑے گھران دے اندر بھی جناب اس طرح قرآن پڑھن دی آواز آندی ہے؟ نا اسی رات اس وقت تک جناب سوندے نہیں ہاں جدو تک موبائل دی بیٹری ختم نہ ہو جاوے۔ صبح سب تو پہلے اٹھ کے جناب واٹس ایپ چیک کر دیاں، اپنی فیس بک چیک کر دیاں، جناب کوئی نیا پیغام آیا ہے، نئے دوست نے کوئی میسج بھیجے آئے، لیکن نا اے دنیا دیاں اخباراں جھوٹیاں ہو سکدیاں نے، اے دنیا دیاں گلاں جھوٹیاں ہو سکدیاں نے، پر سجنا جڑا اللہ دا قرآن ہے، محبوب دا فرمان ہے، اے کدے جھوٹاں نہیں ہو سکتا ہے۔ حضرت فضیل ابن عیاض دیا کنہ دے اندر جدو آواز پئیے، رب دا قرآن پڑھیا جا رہے ہیں جناب، رب دا قرآن پڑھیا جا رہے ہیں، معنی اے بندہ ہے جس آیت پڑھی جا رہی ہے أَلَمْ يَأْنِ لِلَّذِينَ آمَنُوا أَن تَخْشَعَ قُلُوبُهُمْ لِذِكْرِ اللَّهِ، ایمان والیاں تے ہلا وہ وقت نہیں آیا کہ انہاں دے دل جناب والا اللہ دے ذکر نال ڈر جان۔ اتنی کنہ دے وچ آواز پئی جیڑے قدم چوری واسطے جا رہے سن او قدم واپس پلٹ کے آ گئے۔ ایک گڑے دے اندر حضرت فضیل ابن عیاض رو کے اللہ دی بارگاہ دے اندر دعا کر دینے، مولا فضیل ابن عیاض تے او وقت آ گیا ہے، فضیل دا دل بھی تیرے ذکر دی وجہ نال نرم ہو گیا ہے۔ اچھی وانگل بول دے وذرا سبحان اللہ، اور اچھی وانگل بولو سبحان اللہ۔ حضرات محترم، خالق کائنات، مالک کائنات بخشن تے آوے میرا رب، ایک دفعہ محبت نال پکارنا تیرا تے میرا کم میں، اللہ انسان دیا گناہاں نو معاف کر دیندا ہے۔ سنیو ذرا، کتابہ دے اندر جناب والا واقعہ لکھے آئے، ایک بندہ ساری زندگی بت دے سامنے بیٹھ کے یا سنم یا سنم یا سنم دی آواز پیا لگاندا ہے، لیکن بے احتیاطی دے اندر جناب دل وچوں زبان وچوں نکل گیا یا سمد، یا سنم نہیں بجائے کہ نکلیا یعنی اے بے نیاز۔ ایک دفعہ جناب ساری زندگی یا سنم، لیکن دل وچوں زبان وچوں اچانک نکلیا یا سمد۔ ادھرو آواز آئیے لبیک یا ابدی، اے میرے بندے میں حاضر ہاں، لبیک یا ابدی، اے میرے بندے میں حاضر ہاں،
حضرت جبرائیل علیہ السلام فرماندے نے میں جناب زمین بھی چھانی ہے، میں ساریاں جگہ اللہ دی نیک جگہ تے پاک جگہ بھی میں ویکھیاں نے، لیکن مینوں کوئی بندہ نظر نہیں آیا جنوں خالق کائنات نے لبیک کیا ہوئے۔ اے جبرائیل پھر دسنا او بندہ کتھے موجود ہے؟ حضرت جبرائیل نے فرمایا مولا ساریاں پاک جگہ میں ویکھ لیاں نے، لیکن او بندہ نظر نہیں آیا جنہوں تو لبیک کے آئے۔ پاک پروردگار عالم نے فرمایا جبرائیل او کسی مسجد دے اندر نہیں ہے، کسی پاک جگہ دے اندر نہیں ہے، فلاں ہندوستان دے مندر دے سامنے بت دے سامنے بیٹھے ہوئے آئے۔ حضرت جبرائیل نے فرمایا مولا انہوں کیوں لبیک کے آئی؟ پاک پروردگار عالم نے فرمایا جبرائیل ساری زندگی یا سنم کہندا رہے آئے، ایک دفعہ مینوں بے احتیاطی وچ پکارے آئے۔ اے جبرائیل دسنا اگر میں بھی جواب نہ دیویاں تے او بندہ کس دروازے تے جاوے آ؟ ہائے ہائے او بندہ کس دروازے تے جایا؟ اسی واسطے میاں صاحب پکار اٹھے نے مولا جے میں ویکھاں اپنے عملاں والے تے کچھ نہیں میرے پلے، تے جے ویکھاں مولا تیری رحمت والے تے پھر بلے بلے بلے۔ ایویں جناب صرف شیر سمجھ کے ایک کان چپا کے تے دوسرے کان تو کڈ نہیں چھوڑنا ہے۔ میں اپنے کولوں نہیں گل کر رہا، سنیو ذرا رب دی رحمت کتنی وسیع ہے۔ مشکات شریف دی حدیث ہے آخری بندہ جیڑا جناب جنت دے اندر جاوے گا، پاک پروردگار عالم خالق کائنات مالک کائنات جہنم دے وچوں کڈ کے جناب جنت دے اندر اس بندے نو بھیج رہے ہوئے گا۔ او بندے نو درخت نظر آوے گا، کہے گا مولا اس درخت دے قریب میں نو کر دے۔ اللہ اس درخت دے قریب کر دے گا، توجہ جناب، اس درخت دے قریب کر دے گا۔ پھر وہ بندہ جدو اس درخت دے تلے پہنچے گا پھر کہے گا مولا، اللہ فرمائے گا اور منگ کی منگنا چاہنا ہے؟ وہ بندہ کہے گا یا اللہ اے جڑا سامنے اور درخت نظر آ رہا بڑا سونا نظر آ رہا ہے، مولا تیرا کچھ نہیں جاوے گا، تیرا کچھ نہیں جاوے گا، اس درخت دے تھلے میں نو کر دے۔ اللہ فرماوے گا اور تے کچھ نہیں منگے گا۔ او بندہ عرض کرے گا مولا پکا وعدہ اور کچھ نہیں منگاں گا۔ رب دی رحمت بلے بلے جڑا میاں صاحب فرمایا او سنے ہو ذرا، فرمایا مولا اور کچھ نہیں منگاں گا، اے ذرا اس درخت دے تلے کر دے۔ جدو اللہ اس درخت دے تلے کرے گا اس بندے نو جنت والیاں دی آوازاں آن گیاں، جنت والے گفتگو کر رہے ہون گے، کہے گا مولا تیرا کی جاندا ہے جے جنت دے دروازے تک پہنچا دے پکا وعدہ کرنا وا اور کچھ نہیں منگاں گا۔ سنو یا اللہ پکا وعدہ کرنا وا اور کچھ نہیں منگاں گا۔ اللہ وحدہ لا شریک جناب والا جنت دے دروازے تک کر دے گا۔ جدو آواز سنے گا کہے گا مولا جنت دے دروازے تے پہنچا چھوڑے آئی، تیرا کی جاندا ہے دے جنت وچ داخل کر دے۔ اے اللہ دی رحمت ہے بھائی، جڑا آخری بندہ جہنم وچ جنت جاسی اتنی توجہ۔ جدو بندہ جنت دے اندر پہنچے گا خالق کائنات فرماوے گا اور کچھ منگنا ہی نہیں مولا، اور کچھ نہیں منگنا ہے۔ توجہ کرے ہو ذرا، پاک پروردگار عالم فرمائے گا جا پھر میں تینوں انہاں زمینہ تے آسمانہ دے برابر تینوں جنت عطا فرما چھوڑیے۔ او بندہ عرض کرے گا مولا تو میرے نال مذاق
پیا کردا ہے، اللہ کہے گا نا نا میں تیرے نال مذاق نہیں کر رہا وا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے جدو خالق کائنات فرمائے گا میں مذاق نہیں پیا کردا، او بندہ عرض کرے گا مولا جے مذاق نہیں پیا کردا ہے تے پھر دے دے تیرا کی جاوے گا، مولا تیرا کی جاوے گا۔ اس واسطے میاں صاحب فرماندے نے مولا سارے کہندے مولا تیرا تیرا تے میں وی آکھاں تیرا تیرا تے مولا کچھ نہیں جانا جے توں وی کہہ چھڑ میرا۔ ہائے ہائے اللہ اکبر۔ فرمائے گا مولا میرے نال مذاق تے نہیں کر رہا، اللہ فرماوے گا مذاق نہیں کر رہا، ادھر میرے نبی بھی مسکرا پے تے اللہ بھی اس بندے دی اس گل تے مسکرا پوے گا۔ اے اللہ دی رحمت ہے جناب۔ لیکن دوستان محترم توجہ کرے ہو ذرا، اے رات جناب والا وگان والی رات نہیں ہے، ایویں ضائع کرن والی رات نہیں ہے، اللہ دی بارگاہ دے اندر جھکن والی رات ہے۔ اس رات میرا تے تیرا نامہ اعمال لکھ دیتا جائے گا جناب، روزی لکھ دیتی جائے گی، بیماری لکھ دیتی جائے گی، صحت لکھ دیتی جائے گی، غم لکھ دیتا جائے گا، دکھ تے سکھ لکھ دیتا جائے گا۔ پھر کیا تو تے میں ای چاہنے ہاں جدو ساڑا کچھ لکھیا جا رہا ہوئے اسی بازار دے اندر پھریے نانا، اسی اللہ دے گھر دے اندر عبادت کریے، اللہ دی عزت و جلال دی قسم ہے جدو اسی اللہ دی بارگاہ دے اندر عبادت کریں گا پھر رب ساڑے بارے دے اندر کدے ہور نہیں لکھے گا، ساڑے نامہ اعمال وچ اللہ رحمت ہی رحمت لکھ دے گا۔ خود میرا اللہ فرما رہا ان رحمتی وسعت علی کل شیء۔ حضرات محترم انشاءاللہ العزیز منگل والے دن شب برات بن رہی ہے، بعد از نماز